انجو ختم کرن دا ذریعہ قرآن ہے، آنسوں صاف کرن دا ذریعہ قرآن ہے، ساری دنیا کلی چھوڑ ونجے تھپکی دیون دا ذریعہ قرآن ہے، سارے رشتہ دار دشمن بن ونجن دل دے بوجھ لہاون دا ذریعہ قرآن ہے، سارے یار بے وفا بن ونجن وفا دا ذریعہ اللہ دا قرآن ہے، ساری دنیا دشمن بن ونجے دوستی دا ذریعہ قرآن ہے، ساری دنیا بکھا مرن تے آوے بندے کو رجاون دا ذریعہ قرآن ہے، ساری دنیا مارن تے آوے بندے کو حیاتی دیون دا ذریعہ قرآن ہے، ساری دشمنی کرن تے آوے تے موت دے منہ وچوں بچاون دا ذریعہ قرآن ہے۔ قرآن تھپکی دیں دے، قرآن اسلحہ ہے، قرآن چھت ہے، قرآن چھپر ہے، قرآن سہارا ہے، قرآن آسرا ہے، قرآن یاریں دا یار ہے۔ اللہ پاک نے قرآن نازل فرمایا جڑے ویلے اللہ نے رٹھے کہ جڑا دنیا کو چپ دیواں آیا آپ روندہ بیٹھے، جڑا لوگیں دیاں ہنجوں صاف کرن آیا اپنے ہنجوں بہندہ بیٹھے، اللہ نے تسلی نازل فرمائی، اللہ نے قرآن نازل فرمایا، سورۃ کوثر نازل فرمائی۔ اللہ فرمائے دے میرا جبریل میرا نبی دکھی ہوئے تے سارے قرآن دا کیا فائدہ ہے، سارا نبی دکھی ہوئے سارے کلام دا کیا فائدہ ہے، سارا نبی دکھی ہوئے سارے قرآن دا کیا فائدہ ہے۔ آتیناک الکوثر فصل لربک ونہر ان شانئک هو الابتر۔ اے میرا نبی چاچی دے تانے دو غور نہ کر، اگر اساں تہاڈا پتر چاگی دے سے کیا اے نہیں، کیا اے نہیں، کیا اے یاد نہیں، اگر پتر چاگی دے سے کیا تہاڈے اے علم وچ نہیں، اگر پتر چاگی دے سے کیا تو کوئی اے پتہ نہیں۔ اللہ کیا پتہ ہے، اللہ دے آتیناک الکوثر، اگر پتر گن گی دے سے تے تو کو حوض کوثر بھی عطا کر دیتے سے، اگر توڑے کے پتر گن گی دے سے تے آتیناک الکوثر۔ الکوثر دا مانا حوض کوثر، الکوثر دا مانا خیر کثیر، الکوثر دا مانا تو کو ختم نبوت قائم سے دیتی۔ آتیناک الکوثر، کیا تو کو امام نسے بنایا نبی دا، الکوثر دا مانا کیا تو کو دنیا ساری کے ود سونا نسے بنایا، الکوثر دا مانا کیا سا تو کو پوری دنیا کے ود سیانا نہیں بنایا۔ آتیناک الکوثر، کیا سا تو کو ابو بکر صدیق نہیں دیتا، آتیناک الکوثر، کیا سا تو کو حضرت عمر جرار نہیں دیتا، آتیناک الکوثر، کیا سا تو کو عثمان غنی نہیں دیتا، آتیناک الکوثر، کیا سا تو کو علی حیدر قرار نہیں دیتا، آتیناک الکوثر، کیا تو کو عائشہ پاک دامن نہیں دیتی، آتیناک الکوثر، کیا سا فرشتے دی بدت والے واسطے نہیں نازل فرمائی، آتیناک الکوثر، اسا توڑا ٹرنا بھی قرآن بنائے، آتیناک الکوثر، توڑا دیکھن بھی قرآن بنائے، آتیناک الکوثر، اسا توڑا سمن بھی قرآن بنائے، آتیناک الکوثر، اسا توڑا کھامن بھی قرآن بنائے، آتیناک الکوثر، اسا توڑا پیمن بھی قرآن بنائے، آتیناک الکوثر، اسا توڑا کعبہ بھی قرآن بنائے، آتیناک الکوثر، اسا توڑی تہجد بھی قرآن بنائیے، آتیناک الکوثر، اسا توڑا رومن بھی قرآن بنائے، آتیناک الکوثر، اسا توڑا حسن بھی قرآن بنائے، آتیناک الکوثر، کندھے تے چادرہ پامنیاں توڑا قرآن بنائے سے، آتیناک الکوثر، چادرہ چھک کے سمنا توڑا قرآن بنائے سے، آتیناک الکوثر، مکہ دے گلیں چٹورنا توڑا قرآن بنائے سے، آتیناک الکوثر، توڑی زبان دی حرکت جنبش تے علامر کو قرآن بنائے سے، آتیناک الکوثر، اسا توڑا وضو قرآن بنائے، آتیناک الکوثر، اسا توڑی نماز قرآن بنائیے، آتیناک الکوثر، اسا توڑی بدر قرآن بنائے، آتیناک الکوثر، اسا توڑی احد قرآن بنائے، آتیناک الکوثر، اسا توڑا جہاد قرآن بنائے، آتیناک
آتیناک الکوثر اساں تہاڈا مکہ قرآن بنائے آتیناک الکوثر اساں تہاڈا مدینہ قرآن بنائے آتیناک الکوثر اساں تہاڈا معراج قرآن بنائے آتیناک الکوثر اساں تہاڈا چہرہ قرآن بنائے آتیناک الکوثر اساں تہاڈا سمنا قرآن بنائے آتیناک الکوثر آدم دا سردار بنائے سے آتیناک الکوثر ابراہیم دا امام بنائے سے آتیناک الکوثر حضرت موسیٰ کلیم دا نواب بنائے سے آتیناک الکوثر ناریاں دا بھی سردار تے نوریاں دا بھی سردار بنائے سے آتیناک الکوثر سارے عالمین دا سارے جہانے دا امام بنائے سے آتیناک الکوثر کیا تو کو پتہ نہیں اسا اپنی جنت بنا کے جنت کو تالا لا کے جنت دے تالے دی چابی تھوڑے ہاتھ تے رکھ چھوڑی سے انا آتیناک الکوثر اگر پتر گن گدے سے تے تو کو ساری کائنات دا نواب بڑا چھوڑے سے قرآن تسلی دا ذریعہ قرآن رونجیں کو چوپ دیوں دے ہاں سوڑو وے قرآن ہاں فراق کریں دے دماغ مفلوج ہوئے قرآن دماغ کو کھلیں دے ساری دنیا انگل کھڑی کر کے بدماشی ودی کریں دی ہوئے قرآن تھپکیاں دے کے اللہ دے نال رابطہ جڑویں دے قرآن اللہ دی قسم ہے دنیا دکھیں دا سہارا ہے غمیں دا سہارا ہے اللہ نے فرمایا میرا نبی گھبرانا چاچی تانا ماری ویندی ہے پوتر دا لیکن چاچی کو نہیں پتا کہ پوری عظمت دی دستار اساں تواڈے سر تے سجا چھوڑی ہے چاچی تواڈی کو نہیں پتا کہ اساں تو کو ساری کائنات دا نواب بنائے سے چاچی کو نہیں پتا 1,24,000 نبی اساں تواڈے مقتدی بنا دیتن سے جی میں آیا تائیں میرے نبی تگڑے تھی گئے جی میں قرآن ہے میرے نبی تگڑے تھی گئے اللہ سہارا دیں دے قرآن دے ذریعے آج تو کو میں بھی بات رسا قریشیہ لے ہو وہ ایک گگو دے مسلمان براو آج تو کو بھی پیغام دے وہاں اللہ دی قسم ہے جیڑے بندے قرآن پڑھن دی عادت رکھ دے ہوئے تو جنہیں کو قرآن دے ترجمے دا پتا ہوئے انہاں دا دنیا کچھ نہیں بگاڑ سکتی تے انہیں دا والدنگا نہیں کر سکتی تے اللہ انجھے کو کدیں شرمندہ بھی نہیں کرنا ہوگا جدہ بھی دکھ آوی قرآن پڑھن پائے گیا کر اللہ تیرے دکھ دور کر دے سی جدہ بھی خوشی آوی قرآن دیا محفلہ کرایا کر اللہ تیرے خوشیں کو سبالا کر دے سی جدہ بھی اللہ تے کو سکھ دے وے قرآن پڑھیا کر اللہ نے فرمائے میرے نبی تُسا مجھے کیوں پہ تھی لے ہو اے اندہ پہ وے میرا قرآن ایک پڑھو تاکہ تواری ٹینشن ختم تھی ونجے آتیناک الکوثر اساں تو کو پہوں کو جتا کر دیتے سے رہی تواری گال اے تانے مارنا لے مریں دے راویں اے تانے مارنا لے مریں دے راویں اے الزام لاونا لے لیں دے راویں اے توڑے دلیں تے زخم دے وانا لے دیں دے راویں اے نشتر چلاوانا لے چلیں دے راویں اے تو کو دکھ دے وانا لے دیں دے راویں توڑی ذمہ داری ہے توڑی ڈیوٹی ہے جی اللہ میری کیا ڈیوٹی ہے اللہ فرمائے توڑی ڈیوٹی ہے فصل لے ربک اے میرے نبی توڑی ڈیوٹی ہے جڑے ویلے تانا مارانا لے ڈھیر تھی ونجن تساں نماز ڈھیر کر دیتی کرو جڑے ویلے دشمن ڈھیر تھی ونجن تساں نماز ڈھیر کر دیتی کرو تانا دے وانا لے ڈھیر تھی ونجن تسا نماز ڈھیر پڑی کرو فصل لے ربے کا میرے نبی نمازاں پڑی رکھ نمازاں پڑی رکھ میرے واسطے پڑی رکھ نمازاں پڑھنا تواری ذمہ داری ہے میرا نبی تیرے اتے تانے مارنا جیندی بولتی بند کرنا میں رب دی ذمہ داری ہے کیا پڑھنی چاہیے قرآن آسرا پیا دیں دے جڑے ویلے دشمن زیادہ تھی ونجن کیا زیادہ کرے بندہ بولو
رب نے تیرے لئی جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی پاک دامن حورا تیرا تک دیاں راہ رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نالے سونے دے گلاس جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نالے سونے دے گلاس کیلا تے انگور ہیں رج رج کھا رب دی نماز پڑھ بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا آتیناک الکوثر فصل لربک ونہر ان شانئک هو الابتر اے میرے نبی جڑے ویلے دشمن ودھن تساں نماز ودھا چھوڑی کرو نبی کریم علیہ السلام آدھن جڑے ویلے میں تھکا ودا ہوا ہاں جڑے ویلے میں کون ذہنی ٹینشن ہویا میں آکے وضو کرنا وضو کر کے دو رکھتا پڑھدام اللہ پاک میں محمد رسول اللہ دے تھکیڑے دور فرما دے ویا قرۃ عینی فی الصلاۃ اللہ دے نبی دی عادت آئی گھر دے باہر جڑے ویلے نکلے نا دو رکعت پڑھ کے نکل دیاں تے جڑے ویلے گھر سفر تو واپس آویں نا تے ول بھی دو رکعت نماز پڑھ دیاں میرے نبی وت نماز پڑھ کے حق ادا فرمائے جڑے ویلے رات دا کھڑے تھی میں نا حدیث پاک کے چندے حتا تورت قدما اللہ دے نبی دے پیر سجوے نیاں اتنا نماز لمبی کرے نیاں اللہ پاک فرمیدہ یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ فرمیدہ میرا نبی نماز تھوڑی کی تھی کرتے دے پیر سجوے نیاں اللہ دے میرے نبی دے پیر سجوے نیاں کیوں سجوے نیاں کیونکہ تیرے میرے محبوب نبی کو پتا دکھیں دا علاج نماز ہے نماز زیادہ پڑھساں تے اللہ دکھ زیادہ دور کرے سی نماز زیادہ پڑھساں اللہ دشمنے کو جلدی ختم کرے سی نماز زیادہ پڑھساں اللہ دلیں سکون زیادہ پیدا کرے سی اللہ دے نبی نماز پڑھ دے رہے دیاں اللہ نے فرمایا میرے نبی اساں تو کو بہوں کچھ دیتے تے بہوں کچھ دے بدلے وچ تساں کیا دیونے تساں نماز دیونی ہے نماز پڑھ دے رہو فصل لربک ونہر تے نمبر 2 تساں صدقہ کریں دے رہو خیرات کریں دے رہو قربانی کریں دے رہو نماز پڑھ کے اللہ دے حق پورے کریں دے رہو تے صدقہ کر کے اللہ دے بندے دے حق پورے کریں دے رہو جڑے ویلے این کرے سو فائدہ اے تھی سی ان شانئک هو الابتر ساڈا وعدہ ہے اساں تواڈے دشمنے کو ناکام تے ذلیل کر دے سو چاچی یادی ودی آئی ان محمدن قد ابتر ابتر لفظ ابتر تے اللہ کی اساں کہ ان شانئک هو الابتر وادی ودیعی محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ ہن مٹ گئے اللہ نے فرمایا میرا سونا نماز پڑھی رکھو تے صدقہ کیتی رکھو تو اڑے دشمنے کو اساں مٹا دے سو اساں تو اڑے کہیں بندے اپنے پوتر دا نا ابو لہب رکھے مٹ گئے ابو جہل کہیں رکھے مٹ گئے
کہیں کہیں اپنے پوتر دا نام اتبا شیبہ رکھیا ہوئے نہیں رکھیا مٹ گئے تے اللہ نے میرے نبی دے نام کو بلند انجھا کیتا چاچی آدھی ای تورا نام مٹوے سی تورا نام کیا ہے سی آدھے میرا نام ہے محمد فیاض تورا نام کیا ہے میرا نام ہے محمد عبداللہ تورا نام کیا ہے سی میرا نام ہے محمد حسن تورا نام کیا ہے میرا نام ہے سی محمد حسین ہر مسلمان دے نام دے نال محمد اللہ دے اساں انجھا بلند کیتے انجھا بلند کیتے سے انجھا بلند کیتے سے وجہ ہے آئی کہ سادہ نبی نمازیں تے زور لائی رکھ داہا صدقے کیتی رکھ داہا نتیجے چساؤں دے دشمن کو نامو نشان انہیں دشمن دا مٹیں دے رہ گئے اپنے نبی دا ذکر بلند کریں دے رہ گئے آخری عمر چی میرے نبی سی نماز نہیں چھوڑی بھائی جان آخری عمر میرے نبی حتیٰ کہ حضرت عباس تے حضرت علی دے کنجے تے آپ آسرہ لے کے مسجد گئن تاکہ نماز جماعت نہ پڑھا تے صدقے دی گال آئی اما جان فرمائیں سید عائشہ کہ اللہ دے نبی دے سامنے کہیں کوئی سوالی آویا میرے نبی کہیں سوالی کو نہ نہیں کی تھی یہ صدقے دی عادت ہے خیرات دی کھرو دینے ان باز دفعہ اپنے حصے دا کھیر پی لینے ان باز دفعہ صدقے دی جن دی عادت ہوئے نماز دی جن دی عادت ہوئے این دے دشمن کو اللہ آپ بند کر دیں دے این جے بندے دے مخالفے کو اللہ آپ چپ کرا دیں دے نماز آپ پڑھا کر قرآن تسلی دینا پہ صدقے کیتے کر قرآن تسلی دینا پہ یہ چھوٹی جی صورت ہے جن دے اندر سا کو تعلیم دیتی گئی ہے کہ قرآن دی تلاوت کر تاکہ تیری پریشانی مکے اے تعلیم دیتی گئی ہے نمازیں دی پابندی کرتا کہ تیرا دشمن نابود تھی وے اے تعلیم دیتی گئی ہے صدقہ کرتا کہ اللہ تیری مدد کرے اللہ دے انا آتائنا کل کوثر اساں تو کو سرداری عطا کی تھی سے فصلی لربک ونہر نمازاں پڑھی رکھو تے صدقے کرو قربانی کرو ان شانئک ہوا الابتر نتیجہ نکل سی کہ اساں تو دشمن کو تباہ و برباد کر دے سوں بھائیو میرے پیارے بھائیو مالی دا کم پانی لاون مشکاں بھر بھر پاوے اگو کم میں میرے مالک دا رنگ لاوے یا نہ لاوے ساکو جو مرضی آکھو ساکو تو ہر قسم دا جملہ قبول ہے لیکن خدا را اپنی قبر اپنی آخرت کو سونا کر قرآن پڑھیا کرو نماز پڑھی کرو اللہ دے ناتے صدقہ کیتا کرو باہمیں روپے دی طاقت کیوں نہ ہوئے انجھے بندے کو اللہ پسند کریں دے انجھے بندے دی اللہ حفاظت کریں دے انجھے بندے کو اللہ برکت دیں دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین